تو بزرگوں، بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مفصل مدلل خطاب تو میرے استاذ محترم امیر محترم حضرت علامہ عمر حیات ڈیروی صاحب دا ہووڑ انہاں دی آمد تو قبل تساں احباب نو اکٹھا کرن واسطے، تانوں مصروف کرن واسطے برادر عزیز مولانا قاری کلیم اللہ صاحب دی حکم دی تعمیل کردے ہویا حاضر خدمت ہو گیا۔ دعا کرو اللہ تبارک و تعالی تہاڈا ایتھے آونا اور علماء کرام دا بیان کرنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے، اور پھر فریقین نو سنے سنائے دے اتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ دوستو، بزرگو، دنیا دیاں رونقاں آخر نہ کار ایک نہ ایک دن ضرور ختم ہو وجڑیاں۔ کیوں نہ ہوئے کہ بندہ جس مقصد واسطے اللہ پاک نے دنیا دوتے گلے ہے، چاہے تھوڑی عمر ہے چاہے زیادہ عمر ہے، اس مقصد نو پورا کیتا جائے۔ آدم علی نبینا علیہ السلام تو لا کے تا قیامت اور اس دور حاضر تو قبل بڑیاں بڑیاں ہستیاں دنیا تے آئین اور انہاں دے نام و نشان ختم ہو گئے۔ بڑے بڑے سرغنے کافر بھی آئین جڑے اپنے آپ نو انا ربکم الاعلی آکھن والے ہیں، لیکن انہاں دا اللہ نے نام بھی مٹا دیتا ہے۔ کیوں نہ ہوئے بندہ اس آخرت والے گھر دی تیاری کرے۔ دنیا دیاں رونقاں اللہ فرماتا ہمیشہ رہن والیاں کوئی نہیں۔ دنیاوی معاملے دے اندر تساں اساں بڑے دنا بن چکے ہیں۔ کسے دے کولو اگر کوئی چیز خریدنی ہوئے نا تو اس دے اوارڈ گوارڈ اڑوسی پڑوسی ہوئے نا تو انہاں دے کولو پوچھ دے ہیں کہ بندہ کی ہو جائے ہے، دیوان والا کی ہو جائے ہے، چیز کی ہو جائیے۔ تے کوئی بندہ دیوان والا خود چاہ کے نا کہ یہ چیز 2 نمبر ہے تا اساں حاصل کریں دے نہیں۔ کیوں بھئی یہ جد 2 نمبر ہے اس تگنا کوئی نہیں۔ ادھے تیرا عقل کام کریں دے، لیکن جڑی دنیا بناون والا خالق کائنات ہے اس جدوں آکھے کہ اس دنیا دی گارنٹی کوئی نہ۔ ما عندکم ینفد وما عند اللہ باق۔ اے جڑا کچھ تواڈے کول ہے نا دنیا دیاں رونقاں تے میلے تے مال متا جائیداد، ایک دن آونا ہے، اے ینفد سارا ختم ہو وجنا ہے۔ ما عند اللہ باق تے باقی رہن والی تے ہمیشہ رہن والی جڑی چیز ہے نا او عند اللہ، جڑا کچھ اللہ دے کول ہے اس ہمیشہ رہ وجنا ہے۔ آخر کیا وجہ ہے؟ قرآن مقدس اللہ پاک نے نازل فرمائے۔ قرآن مقدس جیسی بابرکت کتاب ساڑھے گھر دے اندر موجود ہے، اس دے باوجود آج سکھ دا سا کوئی نہیں لائے رہا۔ بندے دا جیونا بالکل حرام ہو چکا ہے۔ پریشانیاں بندے دے اتے پتہ نہیں کتنیاں ایک آ چکیاں، گھیر لے پریشانیاں نے۔ اس دی مین وجہ اللہ دے قرآن نے دسیے کہ اصل دے اندر لوگ اللہ دے قرآن کو لو کنڈ کر گئے۔ جدو بندہ اللہ دے قرآن کو لو کنڈ کر جاوے، اللہ دا قرآن خود ضمانت دے رہے ہیں، اللہ اس بندے دا جیونا حرام کر دیندا ہے، اللہ اس دا گزران تنگ کر دیندا ہے۔ ہاں جیڑا بندہ اس کتاب قرآن کلام اللہ نو جیڑا اللہ نے ہدایت دا خزانہ بنا کے نازل فرمایا ہے وجود محمد الرسول اللہ دے اتے، اس دے نال جیڑا بندہ اٹیچ ہو کے راسی من یعتصم باللہ، یعنی اے یعتصم بکتاب اللہ، جیڑا اس کتاب قرآن کلام اللہ نو جپھا مار کے رکھ دے، اپنے ہاں دے نال لا کے رکھ دے، اللہ دا قرآن شاہد ہے، مردہ پچھے ہے تے جنت دیاں بشارتاں اللہ پہلے سنا دیندا ہے۔ شرط اے ہے کہ قرآن نو ہاں نال لا۔ اج ہاں دے نال لاون والے تے ڈھیر سارے دعویٰ ہر کوئی کریندا ہے، چمدے بھی ہیں،
متھے تے بھی رکھ دین، ہاں نال بھی لین دین، لیکن اے قرآن دا ادب نہیں۔ قرآن دا ادب اے ہے کہ جڑی گل قرآن کرے نا اس نو مان۔ صرف اس قرآن نو ہاں نال لا لاونا تا سوکھا ہے، پلید بھی ہاں نال لا لین دین، کافر مشرک بھی ہاں نال لین دین، لیکن اللہ نے آکھے نو ہاں دے وچ رکھنا ہی ہے۔ اور جس بندے نے اس قرآن کلام اللہ نو جفا مار لیا ہے، اللہ دی قسم ہے، اللہ دے رسول فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اللہ اس کتاب قرآن کلام اللہ دے نال بڑیاں بڑیاں لوگاں نو بلندیاں نصیب فرماوڑیاں، اور بڑیاں بڑیاں قوموں نو اللہ پاک نے سے قرآن دی وجہ تو ذلیل بھی کرنا۔ اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا القرآن حجت لک او علیک، کہ اے قرآن جیڑا ہے یا تا تیری دھڑ دے اندر بولے سی دن قیامت دے، تے یا او علیک تے یا تیرے مخالف بولے سی، تے وات اپنے ایمان نال دسو دن قیامت دے جہاں دے خلاف اے قرآن بول پہ اتھے کوئی چھڑا سکسی صحیح اس بندے نو، تے جہاں دی دھڑ اس قرآن چکیتی کہ یا اللہ ساری دنیا دے نال تا مقابلہ لایا ہے، ساری کائنات نو تا متھا دے رکھ دیتا، مگر اس میں قرآن نو اس نے جفا مار کے رکھے ہے، تے وات جہاں دی دھڑ اس دن اللہ دا قرآن چکرے وات اس نو بندہ کوئی ذلیل خوار کر سکتا کوئی نہیں۔ تو وات چاہیے اے ہے کہ او کامیابی تے او کامرانی تے او مقصد حاصل کرنے واسطے بندہ اسے دنیا دے اتے اس قرآن نو ہاں نہ لائے، تاکہ آخرت دی ذلت تے خواری کو لو بندہ بچ بنجے تے اللہ دی رحمت دا مستحق بن جاوے۔ آؤ اللہ دے قرآن کو لو پوچھ دیں کہ اے اللہ دا قرآن تو دس تینو یہ اللہ پاک نے رحمت دا خزانہ بناتے گلے ہے، تینو جی اللہ نے لوگاں دی اصلاح واسطے گلے ہے، لوگاں دے دکھ ختم ہو سن تے سے قرآن دے نال ختم ہو سن، لوگاں دے فساد تے جھگڑے تے جیڑے تے رولے ختم ہو سن تے اس قرآن دے نال ختم ہو سن، مگر شرط ہے اگر کوئی قرآن دے نزدیک آوے صحیح، قرآن دے نال آوے اٹیچ ہووے ٹچ کرے اپنے آپ نو قرآن دے نال، قرآن خود ضمانت دے رہے ہے کہ میں سارے رولے جھگڑے سارے تواڈے مٹا دے سا۔ اللہ دے قرآن دس تیرے کو سوال کریں دن مسلمان کہ تو آگے اس دے باوجود آج سکھ دی نیندر کوئی نہیں سوندا، گزران تنگ ہو گیا ہے، معیشت تنگ ہو گئی ہے، پریشانیاں مصیبتاں تے دکھ آتے گھیر چکن، اس دی مین وجہ کیڑی ہے؟ آؤ اللہ دے قرآن نے دسے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ سبحان اللہ کھڑے نے میتھ دین کوئی نہیں کرنا۔ اے اللہ دے رسول فرمایا جدو جنت دے باغ دے وچ گزرے کرو نا تو وقت کوئی کھادا پیتا کرو، اے مسجد جڑا ہے اے جنت دا باغ ہے، اے دے اندر آئیو نا تو جڑیاں سونیاں دین دیاں گلاں ہوویں تو وقت سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ کیا کرو، اس دے نال کوئی خطیب نو تنخواہ کوئی نہیں ملوائندی، نہ ہی کوئی تواڈے تے پرچہ ہونا ہے، ہاں اس دے نال تواڈے اعمال اپنے ودھنے تے آخرت دی کامیابی تے کامرانی نصیب ہو سی، جتنا کتنا ہو سکے اللہ نو یاد کیتا کرو تے مسجد بھی بائے تے سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ آکھنا، ادھر تے کوئی خرچہ نہیں ہوندا۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ اللہ کریم فرمائندہ ہے مسلمانا آ میرے کو سوال کیتے تا میں تنو دس دینا۔ اللہ فرمائندہ من اعرض عن ذکری، جس بندے نے بھی ساڑھے اس قرآن کو لکڑ کر لئے اعراض کر لئے منہ موڑ لیا ہے، اللہ فرمائندہ ہے قرآن دے نالوں اعراض کرن دا وڈا نقصان کیڑا ہوندا ہے، اللہ فرمائندہ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ جیڑا
بندہ اس قرآن کو لو اراض کر ویندا ہے، منہ موڑ لیندا ہے، اللہ او دی روزی تنگ کر دیندا ہے، او دا جیونا اللہ حرام کر دیندا ہے، او دا گزران اللہ کریم تنگ کر دیندا ہے۔ تے اللہ نے تے مولوی دا نام نہیں لیا، نہ کہ پیر دا نام لیا ہے، نہ گدی نشین دا نام لیا ہے۔ اللہ فرمائے من آرزا، علماء جان دین من عام ہے، او چاہے کوئی مولوی ساڑھے قرآن تو اراد پیا کریں دا ہوئے، چاہے کوئی پیر ساڑھے قرآن تو اراد پیا کریں دا ہوئے، چاہے کوئی خان تے مار تے کمبے قبیلے اللہ ساڑھے قرآن کو لو اراد پیا کریں دا ہوئے۔ اللہ فرمائے دا اراد او کریں دا جیسی فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْقًا۔ اللہ ایو جائے بندے دا گزران تنگ کر دیندا ہے، اللہ سکھ دیاں نیند راوت کدی سمن نہیں دیندا، اللہ ایو جائے دیاں روزیاں بھی تنگ کر دیندا ہے، اللہ سکھ دے سا نہیں لمن دیندا، تے دعا نقصان ایو جائے بندے دا کیڑا ہوندا ہے۔ اللہ فرماتا وَنَحْشُرُهُ یوم القیامت اعمیٰ، تے جدو میدان معاشر دے اندر میں اللہ نے لوگوں کھڑا کرنا ہے، جدو ایو جیا بندہ میرے قرآن دے کو لکڑ کرن والا اٹھی ہونا ہے، تو میں اللہ نے اکھاں والی بصارت ساری ختم کر دیونی ہے، اکھاں دا نور بھی اللہ نے ختم کر دیونا ہے، انا کر کے اللہ کریم نے انہوں میدان معاشر دے اندر کھڑا کرنا ہے۔ ایک تا اللہ دا گزران تنگ کر دیندا ہے، تے دعا جدو اللہ کھڑا کرنا ہے نا، اللہ فرماتا ناشرہ یوم القیامت اعمیٰ، اسانو انا کر تے اٹھاونا ہے۔ تے اکسی اگوات التجا کرے سی، قال رب لما حشرتنی اعمیٰ وقد كنت بصیرا۔ اللہ دنیا دوتے تو مینو دو چنگیاں بلیاں اکھاں دیتیاں، دنیا دوتے تو میں خود ویدا رہ ویندام، مگر جلے ما حشرتنی اعمیٰ، آج تو مینو انا کرتے کیوں کھڑا کیتا ہے، آج مینو انا کر کے کیوں اٹھایا ہے۔ اللہ فرمائندہ ایدی وجہ مین جڑی بنی ہو ساڑھے قرآن دے کولو تو کڑ کر کیتی ہے، دنیا دے اتے ساڑھا قرآن تیرے سامنے پڑھ پڑھ کے سناون والے آئے آن، تے تو کڑ کر ویندہ آئے، تو تکبر کرندہ آئے، آکڑ خال بڑھیا رہ گیا ہے۔ اللہ کریم فرمائندہ کالا کذالک آتتک آیاتنا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى۔ اللہ فرماونا ہے دنیا دے اتے میریاں آیتاں پڑھ پڑھ کے سناون والے میرے قرآن دے کاری تیرے کول آیان، مگر تو کے کیتا تو میرے قرآن دیاں آیتاں نو بھلا چھوڑیا، تے جے میں تو میرے قرآن نو بھلایا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ آج اسمی انجے تینو اپنی رحمت کولو دور کر چھوڑیا ہے، انجے اسمی تینو آج بھلا چھوڑیا ہے۔ دنیا دوتے تا قرآن پڑھ کے سناوانا لے آیا نے، لیکن تو میرے قرآن دیاں ایتنو بھلا چھوڑیا، جھٹ لیندہ بھی ہیں، تکبر بھی کرندہ رہ گئے ہیں، مجرم بنے رہ گئے ہیں، اس طریقے نال آج اسمی تینو اپنی رحمت کولو بھلا چھوڑیا۔ ایو جے بندہ اللہ فرمائدہ ہے تے ہور تو انو آؤ نظارہ سناوا، اے تا دنیا دوتے اللہ پیادا ہے، تے جدو ایو جے بندہ موت آن دیئے مرن لگ دا ہے، اللہ کریم فرمائدہ ہے فَلَمَّا جَاءَ أَحَدُهُمُ الْمَوْتُ قَالَ رَبِّ ارْجِعُونِي لَعَلِّي أَعْمَلُ صَالِحًا فِيمَا تَرَكْتُ كَلَّا إِنَّهَا
کلمۃ ہوا قائلھا جدو ایو جائے قرآن دے کو لکڑ کرن والے دوتے موت آندی ہے اللہ کریم فرمائندہ ہے موت دین دی جا دوتے آدھا کے آدھا کالا رب ارجعون اللہ مینو پچھا لوٹا دے مینو واپس بھیج دے ایک ویری تے پچھا ونجن دا مقصد کیڑا دسیندا ہے علت کیڑی ہے وجہ کیڑی ہے آدھا لعلی اعمل صالحا میں دنیا دے اتے چنگا کام کوئی نہ کیتا میں دنیا دے اتے تا کفر تے شرک کریندا رہ گیا مگر اج میں اللہ مولا تیرے کولو منگدا پیا مینو پچھا لوٹا دے تے میں کہ کرے سا عمل صالحان ہن میں چنگے عمل کرے سا نیک عمل کرے سا دنیا دے اتے تے میں حق والے نال مقابلہ کریندا رہ گیا دنیا دے اتے تے میں حق والے نو گالی کڈدا رہ گیا دنیا دے اتے تے میں درس قرآن رکیندا رہ گیا دنیا دے اتے تے میں قرآن دے نیڑے نہ مویندا دنیا دیاں کتاباں چائی رکھیاں مگر ایک ویری مینو پچھا بھیج لعلی اعمل صالحا ہن مینو پچھا گل تے میں نیک عمل کرے سا جے اگے ہی پچھا آ ویندے تے واسطے درخواست کرن دی کوئی ضرورت ہے بلو مندا پچھا آ سکدے ایک کوئی پاولیاں دی کھڈی ہے نہیں اللہ فرماتا اللہ یتوفی الانفس حین موتها واللتی لم تمت فی منامها فیمسک الذی قضا علیہا الموت جے دے اوتے اسا موت دا فیصلہ کر دیواں فیمسک اللہ اس دے روح نو روک لیندا اونوں کدی پیچھے واپس نہیں آون دیندا فرق اے ہے کہ اج لوگاں نے جاہل علماء نے علماء اپنے آپ نو صداون والے علماء دا لیبل لا تے عوام نو گمراہ کرن والے آزن کہ نیند جے آندی انجے موت بھی آویندی حالانکہ نیند تے موت دے اندر فرق اللہ دے قرآن نے دسے نیند دے اندر من بعض الوجوہ روح نکل ویندا ہے اور نیند موت دے اندر من کل الوجوہ روح نکل ویندا ہے موت آ ونجے تے فیمسک تے جدو نیند آوے فیرسل اللہ چھوڑ دیندا ہے انہاں روحاں نو جنہاں دے اوتے اللہ نیند دا غلبہ طاری کریندا ہے جنہاں دے اوتے موت دا فیصلہ اللہ کر دے فیمسک اللہ اس روح نو کدی چھڑیندا واپس آ سکدی نہیں نہ آ سکتی جدو موت تو اللہ روک لیندا روح نو تو پیچھے نہیں آ سکتی وات کیویں مردے زندہ ہوندے تے کیویں سن دین موت آدھے بھی اس نو انقطاع اور روح عن البدن بدن تے روح دا جدا ہو ونجنا اسے دا نام تا موت ہویا تے نیند دے اندر بندہ جل نیند آندی ہے تا پاسے ہی پرتیندا پیا ہوندا ہے کچھ نہ کچھ کرنٹ لگا پیا ہوندا ہے من بعض الوجوہ روح نکلدا ہے بندہ کوئی آتے اٹھائندہ ہے پاس ہی پرتیندا ہے خراٹے بھی بھریندہ پہ ہوندا ہے لیکن جدو تے موت آ ونجے اللہ فرماندا او نہ سندا ہے نہ جاندا ہے نہ ویدا ہے بلکہ اللہ فرماندا فیمسک او ساڈی قبضہ قدرت دے ہاتھ دے اندر آ ویندا سودا روح روک لیندے اونے تے رکیندے کدا توڑیاں دن قیامت توڑی اللہ روک کے رکھدا ہے ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون وات اللہ قیامت والے دہاڑا زندہ کرنا ہے اذن نفوس زوجت جدو جسم تے روح نو اللہ ملا دیونا ہے تے مل سن دن قیامت اس تو پہلے اللہ دا قانون ہے تے قانون جتھے آ جاوے اوتھے روایتاں چل سکدیاں قرآن دے مقابلے روایت چل سکدی قرآن دے مقابلے چ آج لوگ اگو جھوٹیاں روایتاں نو حدیث دا نام دتی کھلوتے ہیں حالانکہ سارا سر غلط ہے کل حدیث یخالف کتاب اللہ لیس بحدیث وہو مفترا ائمہ کرام علماء حنفیہ بالخصوص بلکہ پورے علماء کرام اور ائمہ اربعہ اصول قانون ہے کہ ہر او روایت کل حدیث یخالف کتاب اللہ لیس بحدیث وہو مفترا اگر قرآن دے مقابلے دے اندر آ جاوے روایت ہو بے قرآن دے مخالف لیس بحدیث نو حدیث ہو سکتی نہیں حدیث ہو سی او جڑی قرآن دے پیچھے چل رہی کیونکہ اللہ نے اپنے پیغمبر نو بھی آکھے کہ میرا پیغمبر تم ہی چلنا تا اتبع ما یوحا اس قرآن دے پیچھے چلنا ہی جدو خود صاحب حدیث محمد قرآن دے پیچھے چلتا ہے تو حدیث اگے کیویں لگ سکتی ہے لہذا کوئی نہ دی سند کوئی نہیں جھوٹے کذاب راویاں دیاں روایتاں وسا قرآن دے مقابلے بالکل کچھ بھی نہیں سمجھ دے اپنا عقیدہ نظریہ ثابت کرنا تو قرآن دی آیت لے کے آ جویں اسا پیش کرے نے کہ کوئی مردہ سن سکدا اللہ دے قرآن شاہد ہے اور اللہ جدو تے موت دا فیصلہ کر دے بھی اس نو اللہ پیچھے نہیں آون دیندا فیمسک اللہ روک لیندا ہے
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا خطبہ بھی بھول ویندا ایتھے آتے مولویاں نو آدھے کھلوتن من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ عز وجل فإن اللہ حی لا یموت۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو خطبہ پہ دین دین تے قرآن دی آیتاں پڑھ کے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو تلوار چائی کھلوتے تے جیڑا آکسی توڑے چکے محمد الرسول اللہ دوتے موت آ گئی ہے عذرب انہوں کا میں دی گردن اڑا دیونی ہے تے جدو رحمت دا بدل بن کے حضرت ابو بکر صدیق آئے تے آتے قرآن دی آیتاں پڑھ کے غصہ ٹھنڈا کیتا آئے تے آتے انکا میتون و انہم میتون اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ عز وجل فإن اللہ حی لا یموت۔ خطبہ پہ دین دن حضرت ابو بکر صدیق کہ اے لوگو جیڑا توڑی جو محمد الرسول اللہ دی عبادت کرے نا آج سن لو میں ابو بکر صدیق اعلان پہ کرے نا فإن محمدًا قد مات آج اس محمد الرسول اللہ دوتے موت آ گئی دنیا چھوڑ کے ڈور گئے تے من کان منکم یعبد اللہ عز وجل فإن اللہ حی لا یموت۔ موت کو لپا کے ذات تکونے نیند کو لپا کے تکونے اللہ ایو تا فرق رکھے موت دا آ وجنا اللہ اتھائیں تا فرق رکھ دیتا ہے خالق دا مخلوق دیتے الہ او ہوندہ ہے جدوتے نہ موت آوے نہ نیند دا غلبہ آوے نہ اونگ دا غلبہ آوے لا تاخذو سنتن ولا نوم نہ الہ نو نیند آندیے نہ اونگ آندیے نہ موت آندیے بلکہ الحی القیوم ہمیشہ زندہ رونا ہے تا اللہ دا خاصا ہے اے تا اللہ دی صفت شان ہے لہذا جڑا نبیانو شریک حل کریں دووے چاہے پیرانو شریک حل کریں دووے چاہے بزرگانو شریک حل کریں دووے او دسو مسلمانو اللہ دے نالو شریک کیتا ہے کہ نہیں جڑا کہ نبی وات اتھو چلے وائندین تے وات قبر دے اندر زندہ ہوندین اسے جسم دے نال تے جویں دنیا دے اتے ہیں آکھن اسے طریقے نال زندہ ہوندین دسو اس محمد الرسول اللہ دی ساری رسالت انکار کیتا ہے کہ نہیں او محمد آیا بھی ان ڈٹھے اللہ دی پہچان کراونے تے اللہ دی پہچان تا ہو سکتی ہے جدو ساری کائنات نو فانی منیا جائے کہ ساری کائنات دے اتے اللہ موت دا غلبہ دے کے ساری کائنات نو ختم کر دے بنائے ہمیشہ زندہ رہن والی ذات ہے تو صرف اور صرف اللہ دی ذات ہے معلوم ہوتا ہے ایک قرآن تو کن کر گئے تا اللہ نے دا جیونا حرام کر دیتا ہے ورنہ قرآن بندہ دل دے اندر رکھے قرآن تے عمل کرے تے وقت بندہ ذلیل تے خوار ہوئے نہیں قطع نہیں ہو سکتا ہاں تکلیف آسن مصیبت آسن ازمائش آسن لیکن اللہ نے خود دس دیتا ہے سورت بقرہ دے اندر کہ میں تونوں ازماونا ہے جان دے نقصان دے نال بھی مال نہ دے تے پھل دے اندر کمی کر کے میں تونوں ازماونا ہے لیکن بشر صابرین جڑا ڈٹ گیا نا انہوں خوشخبری سنا دیتی ہے پہلے اللہ کریم فرمائندہ جدوں ایو جائے ظالم تے کافر دو تے موت آندی ہے تا تمنا کریں ہے تا دا کال رب ارجعون اللہ میں نو پچھا لوٹا دیں تے پچھا ون کے تے کم کیڑا کرے صلاح اللی عمل صالحہ
میں نیک عمل کرے سا دنیا دے رہ کے تے پہلے تو میں چنگا کم کوئی نہیں کیتا مگر میں ہوں آدھا پیا کہ میں چنگے عمل کر کے آسا مگر سن لو مسلمانوں اللہ فرماتا کلا ہرگز نہیں یقیناً نہیں حتماً نہیں بالکل جائز نہیں من ورائہم برزخون الی یوم یبعثون ہن جہان بھی بدل گیا ہے جدو موت آندی ہے بندے دا مکان بھی بدل ویندا ہے جہان بھی بدل ویندا ہے عالم بھی بدل ویندا ہے اللہ فرماتا ہن تا عالم برزخ دے اندر چلا گیا ہے الا کلمۃ هو قائلها اے صرف زبان دے نال تا کلمہ دا کھلوتا مگر اللہ فرماتا کلا کلمہ ریدا اللہ فرماتا کلا ہرگز نہیں ہون تو اچھا پچھا واپس نہیں وائیں سکتا تے تمنا دو قسم دے لوگوں نے کرنی نے ایک کافر تمنا کرنی ہے تے دو شہیدہ تمنا کرنی نے کافر تمنا کرنی ہے لعلی اعمل صالحا تاکہ میں پچھا وائیں کہ نیک عمل کراں تے وات اللہ دی مار کو لو بچ ونجا دنیا تے اگے تو میں کیتا کوئی نہیں تے دوئی جڑی تمنا کرنی او شہید نے تمنا کرنی ہے شہید اکسی یا رب نرید ان ترد ارواحنا الى اجسادنا حتی نقتل فی سبیلک مرۃ اخری لما یرا من فضل الشہادت والکرامہ اللہ میں نو دوبارہ پیچھے لوٹا دے میری روح نو میری جسم دی طرف لوٹا دے تے پیچھے لوٹا لما یرا من فضل الشہادت والکرامہ جڑی لذت تے مزہ تے سرور تے چاشنی تلوار لگ دے ویلے آئی آئی نہ او لذت تے چاشنی تیری بہشت چی کوئی نہیں ساڑھے کے کر انترد ارواحنا ساڑھے روحنو پچھا لوٹا روحن خود شہید بھی یاد ہے پہلے لیکن اللہ فرماتا نہیں ساڑھا قانون نہیں قد سبق من القول انہم الیہ لا یرجعون ساڑھے قانون تے اصول ہے کہ جڑا اتھے آگے دن قیامت توڑی پچھا واپس نہیں ونج سکتا اللہ کریم فرمائندہ میرا پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جلے محمد رسول اللہ دا نام ہے نا محبت نال صلی اللہ علیہ وسلم آکے کر اللہ کریم فرمائندہ ہے ایو جے بندہ جدو اللہ فرمائندہ ہے آدھا کھلو تومنا ہے انہا کلمتن ہوا قائلوہا ومن ورائہم برزخ الى یوم یبعثون اللہ فرمائندہ ہے ہون ہرگز نہیں حتمن نہیں یقیناً نہیں بالکل جائز نہیں جیڑا اتھے آگیا ہے قائلوہا صرف زبان نال تادہ رہ جاویں اصرار کریں دا رہ جاویں لیکن اے تیری دعا کدی پوری نہیں ہو سکتی تے دعا اللہ فرمائدہ فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا انصاب بینہم یومئذ ولا یتساءلون نفخہ ثانی دے وقت جدو ساری کائنات نو اللہ کھڑا کرنا ہے لوگ کھڑے ہو وجنے اللہ نے قبرہ چوٹھا دیونا ہے اذل قبور بوسرت علمت نفس ما قدمت و اخرت یا ایوہ الانسان ما غرک بربک الکریم جدو قبران دی چوٹھی کھلوتے اللہ نے کھڑا کر دیونا ہے اللہ فرمائدہ اس وقت فلا انصاب بینہم اس دیاڑے رشتہ داریاں ساریاں ختم ہو ونجنیاں ہیں اتھے دنیا تے رہ کے تا رشتہ داریاں دے غم تے کرور دے اندر آکے اللہ دی یاد نو بھلا دیندہ ہے اللہ دے قرآن کو لکھنڈ کروائندہ ہے مگر اس دیاڑے ساریاں رشتہ داریاں بھول ونجنیاں ہیں ولا
یتساءلون، اس دیاڑے ایک دوے دے کول کوئی پوچھ پرین بھی کوئی نہیں کر سکنے، او دیاڑے سوال جواب بھی دوسرے دے کول کوئی نہیں کر سکنے۔ اللہ کریم فرمائندا ہے آؤ دنیا دے تے تا اپنی کامیابی دا انحصار اپنے مال تے جائیداد نو سمجھدا ہے، تینو مال مل ونجیا، جائیداد مل ونجیا، کوٹھیاں کاراں مل ونجے نا تا اللہ دی یاد بھول ویندا ہے تے سمجھدا ہے کہ میں تے یار بڑا کامیاب ہاں۔ نہیں مسلمانوں، مال دا مل وجنا، جائیداد دا مل وجنا اللہ دی قسم، کامیابی دی دلیل کوئی نہیں۔ کامیابی دی دلیل اللہ دے قرآن نے دسی ہے، من زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز، جڑے بندے نو اللہ جہنم دی اگ کولوں بچا لیا، وادخل الجنۃ تے جنت دے اندر داخل کر دیتا، فقد فاز، اللہ دی قسم ساری کائنات دیاں کامیابیاں اللہ اسے نو دے چھوڑیاں ہیں۔ جڑا جہنم دے کولوں بچ گیا تے جنت ہی داخل کر دیتا گیا، فقد فاز، اللہ فرماتا تحقیق او بندہ کامیاب ہے۔ دنیا دے تے کسی دا کاروبار زیادہ ہوئے، کوئی مال زیادہ رکھ دو، جائیداد زیادہ رکھ دو تو لوگ آدھے یار بڑا فلانا کامیاب تاجر ہے، بڑا مالدار بندہ ہے، بڑا کامیاب ہے، بڑا بزنس مین آدمی ہے، کامیاب بزنس، لیکن اللہ دے ہاں یہ کامیابی نہیں۔ کوئی اپنے نسل دے اتے جائیداد دے اتے غرور کریں دیں، ساڑھا خاندان اچھا ہے، حالانکہ خاندان بھی اللہ نے بنائیں تو اللہ فرمائندہ تواڈے کنبے قبیلے اس واسطے بنائیں لے تعارف، تاکہ تسا پہچان حاصل کرو اللہ دے ہاں عزت اللہ او بندہ، ان اکرمکم عند اللہ اتقاکم، جیڑا اللہ دے ہاں زیادہ پرہیزگار تے متقی بندہ ہے اللہ دے ہاں او زیادہ محبوب ہے۔ مال جائیداد والے دی قدر اللہ دے ہاں اے تا المال والبنون زینت الحیات دنیا، تو دنیاوی زیب و زینت ہے، یہ ختم ہو وجنا ہے، اس نو اللہ نے متاع آکھے، ذالک متاع الحیات دنیا۔ متاع دا معنی ایک مفسر کیتا ہے، آدھا میں نو متاع دے معنی دا پتہ کوئی نہیں، میں بڑی سرچنگ کیتی ہے، تلاش کیتی ہے کہ متاع دا معنی میں نو پتہ چل ونجے۔ آدھا میں ایک امام زمخشری، آدھا میں ایک دیہات دے اندر چلا جا رہے ہوں، اتھے جاندے اگو گلی دے وچوں کتا آندا پیا تے کتے دے منہ دے وچ ایک ٹاکی آئی جڑی کچی ہوندی ہے نا، کچی سمجھدے ہو برتن صاف کرن والی، او میں اگاں گزرے یہاں ایک اگو مائی نکلی ہے دروازے چ تے آکھن لگی صدا لائی سو جا الکلب ذاب المتاع، کتا آیا تے متاع لے گیا۔ اس وقت میں نو پتہ چلے کہ دنیا نو اللہ متاع آکھے تے متاع تے ایک ٹاکی ہے، یعنی دنیا دا سامان تے زیب و زینت ساری ٹاکی دی مانے تے جویں ٹاکی گھا سمجھنا، اے دنیا آخر ایک دن ختم ہو ونجنا، یہ ہمیشہ رہن والی کوئی نہیں۔ اللہ کریم فرماتا ہے اس دہاڑے میں اللہ نے یہ کر انجام ادھڑے رکھے آئے، میں نجات دا ذریعہ ادھڑے عملہ دا دارو مدارو منائے، عملہ دا ترازو اللہ نے لاونا ہے۔ اللہ فرماتا ہے فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون۔ آؤ کامیاب میں تانوں دسے نا کیڑا بندہ کامیاب ہونا ہے، جیدہ چنگیائی والے کماں دا، چنگیاں کماں دا، سونیاں کماں دا پلڑا بھاری نکل آیا۔ اللہ فرماتا فاولئک هم المفلحون۔ او کائنات دا سب تو بڑا کامیاب آدمی ہے تے ایدے برعکس ایدے مد مقابل من خفت موازینہ، تے جیدہ چنگیائی والا پلڑا ہولا نے کہلایا، ہلکا نے کہلایا۔ اللہ فرماتا اے او بندہ ہونا ہی نے جیڑا بندہ فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ، اللہ فرماتا ہے او بندہ ہونے نے جس اپنی جان نو گھاٹے دے اندر پایا ہے، اپنے آپ نو خسارے دے اندر سٹ دیتا ہے۔ اللہ کریم فرماتا فی جہنم خالدون، یہ جائے دھوکے بازاں دا، یہ جائے خسارے والے لوگاں دا ٹھکانہ اللہ نے جہنم بنایا ہے۔ یہ جانو ٹھکانہ ہی اللہ نے جہنم دے ہونا، جڑا دنیا دے اتے اپنے آپ دے اتے ظلم کریں دا، اللہ کسی دے اتے ظلم زیادتی نہیں کریں دا۔ اللہ فرماتا وَلَٰكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ، اپنے اتے ظلم کریں دا، اللہ کہیں دے اتے زیادتی نہیں کریں دا۔
اللہ کریم فرماتا میرا پیغمبر ایک دعا اے دو تا گلا سن لئی آئیو جائیں دا آخرت آلے دیاڑے اللہ انہ دی کیفیت کی ہو جائی بڑھاونی ہے ایک تا اللہ کھڑا کرنا ہے تا اللہ کریم فرماتا ہے اسے ننو انہ کرتے کھڑا اٹھاونا ہے انہ کر کے ننو کھڑا کرنا ہے تے دعا تلفہ وجوہم النار وهم فيها كالحون دل کے احمد اللہ کریم فرمائندہ ہے اگ جیڑی ہے انہا جہنمیاں انہا کافرہ ظالمہ مشرکان دے چہرے جڑے نو جلسا دیونین جہنم دی اگ انہا دے چہرے تلفہ ہو جلسا دے سی تے صرف چہرے بھی نہ جلسا دے سی وہم فیہا کالحون تے بد شکل تے بدترین انسان ہی ہونے کالحون تے اللہ نے شکلیں انہاں دیاں بٹا دیونی شکلیں کوڑیاں کر دیونی بالکل بدترین تے بد شکلیں ہو سن ایک اللہ کھڑا کرنا ہے تو انہ کر کے قبر چوٹھی سے اللہ فرماتا سا انہ کرتے اٹھاونا دو اللہ کریم فرماتا ہے انہاں دے جڑے چہرے ہومنے نا انہاں دے تے سیاہی چھائی ہوئی ہومنی ہے نبی جزت وجوہہم اللہ فرماتا ہے انہاں دے چہرے جڑے ہومنے او سیاہ ہو سن سودت وجوہہم اللہ فرمانا دے چہرے سیاہ ہومنے تے کالے ہون بالکل پھٹیوں یا شکل ہومنے نہیں ہو جائے لوگ دیاں تے نال اللہ دے فرشتے آدھے کے کھلو تو افلم تکن آیاتی تتلا علیکم آیا میرے قرآن دیاں آیتاں توڑو تے پڑھ پڑھ کے سنائیاں کوئی نہ انوائیں دیاں نال سوال اے ہونا ہے کہ آیا ساڑھے قرآن دے کاری کوئی نہ آئے ساڑھا قرآن بیان کرنا لے کوئی نہ آئے اللہ فرماتا ساڑھے قرآن دے کاری آئے ہیں ساڑھے قرآن نو پڑھ پڑھ کے سناوانا لے آئے ہیں مگر ساڑھے قرآن دی آیتاں تو سب بھلا چھوڑے ہیں الم تکن آیاتی تتلا علیکم فکنتم بہا تکذبون اللہ کریم فرمائندہ ہے ساڑھے قرآن دیاں آیتاں توڑے تے نہ تلاوت کیتیاں ویندیاں ساڑھے قرآن دیاں آیتاں توڑے تے نہ پڑھ کے سنائیاں ویندیاں فکنتم بہا تکذبون تو سا میرے قرآن دی آیتاں دی تکذیب کریں دے آئے میرے قرآن دی آیتاں پڑھ کے سنائیاں ویندیاں تے تو سا تکذبون تو سا جھٹ لیں دے میرے قرآن دی آیتاں نو تے اس تو ود کے وڈا ظالم کون ہو سکدا ہے قرآن نو جھٹلاونا اے نعوذ باللہ اللہ تے جھوٹ کھڑنا ہے اللہ تے جھوٹ بولنا ہے تے اللہ فرماتا من اظلم ممن افترا علی اللہ کذبا اس تو ود کے کائنات دے اندر سب تو وڈا ظالم کون ہو سکدا ہے جڑا اللہ دی ذات تے جھوٹ بولے اللہ تے جھوٹ بولے قرآن دی آیتاں آئیں پڑھ کے سناونا لے بھی آئیں لیکن اللہ فرماتا تو کذبو اس تے جھٹلائیں اتھے جھٹلائیں دے رہ گئے اتھے قرآن دی منی کوئی نہیں تھی آج تمنا کھلے کریں دیں قال رب ارجعون لعلی اعمل صالحا اللہ فرمائے آؤ تو انہوں نے دے دل دی حالت بھی دس اے تمنا تو کریں دے کھلوتن کہ اللہ سانو پچھا لوٹا تے چنگے عمل کر سائیں لیکن اللہ فرمائے میں نو رب ہومن دی قسم نے میں نو پچھا گھال بھی دے وانا واتی انجی ظلم تے کفر کریں دے راسن چنگی عمل نہ واتی کوئی نہیں کرنے ایڈی چنگی قوم ہے آج تک کھلوتے نا عذاب نو ویک کہ اللہ سانو پچھا لوٹا تے نیک عمل کر سائیں لیکن اللہ فرماتا اسا پچھا لوٹا بھی دیوائیں تے نواتی چنگا عمل کرنا کوئی نہیں اس وقت آکسن جدو اللہ کار تے عذاب دے اندر مبتلا کر دے ونے نا اس وقت جہنمی سارے رل کے آدھے کھلوتے ہو سن قالوا ربنا غلبت علینا شکوتنا توتیا جواب دے گئی استاد محترم جلدی تشریف لایا ہونا لے قالوا ربنا غلبت علینا شکوتنا اے اللہ اج ساڑی بدبختی جڑی ہے غالب آ گئی ہے ساڑے اتے وَكُنَّا قَوْمًا ظَالِمِينَ دنیا دے اتے رہ کے تے سینہ ٹھپیندیاں
اسا مسلمان ہیں آپو جان تا دوے نو کافر سمجھدے ہوندے ہیں کہے نو مسلمان ہیں سمجھدے مگر دل قیامت آونا ہے اللہ فرمائندا ہے ظالم تے کافر جڑے خود آدھے کھلوتے ہو سن کلا قومن ظالمین اساں گمراہ سے کافرہ سے سدھے راہ تو بھٹکے رہ گئے ہیں اللہ کریم فرمائندہ ہے میرا پاک پیغمبر شاہدو علی انفسہم انہم کانوا کافرین اپنی جاناں تے گواہی کھلے دیندے ہو سن کہ اساں آپ خود کافرہ سے دنیا دے سینہ ٹھپیندے ہیں کہ اساں مسلمان ہیں کہنو مسلمان سمجھدے ہیں سارے کراڑ تے کافر نعوذ باللہ اتھے جدو آسن اللہ فرماندا شاہدو علی انفسہم انہم کانوا کافرین اتھے خود اپنی جاناں تے گواہی کھلے دیندے ہو سن کہ اساں خود کافر سے اساں خود کون سے کافر سے دنیا دے تک کوئی انہاں نو آکھیا تے انہاں نو بڑی تکلیف ہوندی ہے انہاں دے میدے دے وی درد اٹھیندا مگر او دڑے آپ منی کھلوتے ہو سن کہ اساں خود کافر سے پانی تھوڑا دے آ جاؤ اللہ عمل دی توفیق دے کوئی سے وقت موقع دیتے